الحمد لله وكفى والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء الذي كان نبيا وآدم بين الطين والماء وعلى آله وأصحابه أولي الصدق والصفاء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم رضي الله عنهم ورضوا عنه صدق الله مولانا العظيم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وأصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا خاتم النبيين وعلى آلك وأصحابك يا سيدي يا مكين قلوب المؤمنين معزز سامعین کرام، نہایت ہی واجب الاحترام بزرگوں، نوجوانوں، آپ دے سامنے قرآن مجید فرقان حمید دی حکایت کریمہ دا مختصر حصہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ دعا ہے اللہ تبارک و تعالی حق بیان کرن دی توفیق عطا فرمائے، قرآن و حدیث اقوال بزرگان دین سن سنا کے اساں سارے نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ میرے آقا دے تمام صحابہ عظمت اور شان والے اور جنہاں دی مقدر اور ستارہ اتنا بلند ہے کہ انہوں اللہ رب العالمین نے اپنے پیارے حبیب دی صحبت نصیب فرمائی، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت واسطے اللہ رب العالمین نے جنہوں پسند فرمایا، انہوں دی عظمت اور شان دا اندازہ کس طرح کوئی لا سکتا۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث مبارکہ جس دا مفہوم ہے کہ اللہ تبارک و تعالی نے سانہ دے دلان دے نظر فرمائی اور رسول پاک صلی اللہ علیہ وسلم دی محبت واسطے اللہ نے جنہاں دلانوں پسند کیتا، رسول پاک صلی اللہ علیہ وسلم دی صحبت واسطے انہوں اللہ تبارک و تعالی نے اپنے پیارے حبیب دی صحابیت دا شرف عطا فرمایا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ جنہاں دی شان اے وے، اللہ دے حبیب نے فرمایا تھوڑے چ کوئی بندہ احد پہاڑ جتنا سونا صدقہ کرے اور میرا صحابی نصف سا جوان دا صدقہ کرے، فرمایا میرے صحابی دا جوان دا تھوڑا صدقہ کرنا تھوڑے چوں اوہ پہاڑ جتنے صدقہ کرنا نالے نالوں زیادہ ثواب رکھدا
زیادہ عظمت اور فضیلت رکھدا، اور صحابیت یہ مقام ایسا بلند ہے کہ صحابیت نہ اعمال دے نال حاصل ہوندی ہے، نہ چلے کٹن دے نال، نہ ریاستاں دے نال حاصل ہوندی ہے، نہ مجاہداں دے نال حاصل ہوندی ہے، بلکہ صحابیت اللہ دے حبیب دے چہرے دی زیارت دے نال حاصل ہوندی ہے۔ اور جس صحابی دا اساں ذکر خیر کرنا حضرت سیدنا خلیفہ ثالث جامع القرآن کامل الحیاء والایمان مجہز جیش الاسرت فی رضا الرحمن حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ دی ذات بابرکات ہے۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام آپ دے غلام حضرت سیدنا ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ فرمیندن کہ میں اللہ دے حبیب دی صاحبزادی حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا آپ دی بارگاہ وچ حاضر ہویا۔ آپ نے فرمایا آپ دے ہاتھ دے اندر کنگھی آئی، آپ نے فرمایا ابو ہریرہ ہن اللہ دے حبیب میرے والد گرامی رسولاں دے سردار تشریف لے کے جا رہے ہیں، میں اپنے اس کنگھی دے نال نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زلفاں نو سنواریا۔ اللہ دے حبیب میرے کل جلوہ کر رہے ہیں اور پوچھیا اے رقیہ کیف تجدین ابا عبداللہ حضرت عثمان غنی نو تو کیسا پانی، کس طرح پانی، اور اس دا انہاں دا اخلاق کیسا پانی۔ حضرت سیدہ رقیہ رضی اللہ تعالی عنہا آپ نے فرمایا کہ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اور تمام لوگوں نالو بہترین، تمام مرداں نالو بہترین، میں انہاں دا اخلاق تمام لوگوں نالو بہتر پایا۔ اللہ دے حبیب نے فرمایا اکرمی ہے اے میری صاحبزادی رقیہ حضرت عثمان دی عزت کی کر، کیونکہ حضرت عثمان اخلاق دے لحاظ نال سب تو زیادہ میری مشابہت رکھن والے، اخلاق دے اعتبار نال، خلق دے اعتبار نال سب تو زیادہ میرے مشابہ میرا عثمان غنی ہے، میرے عثمان غنی دی عزت کی کر۔ اللہ دے حبیب اپنے صاحبزادی نو اپنے داماد حضرت سیدنا ذوالنورین رضی اللہ تعالی عنہ آپ دی نال عزت اور احترام دے نال پیش آون دا اللہ دے حبیب حکم فرما رہے ہیں۔ دوسری حدیث سے مبارکہ اس کا مفہوم ہے اللہ دے حبیب نے فرمایا کہ رسول پاک صلی اللہ علیہ وسلم نے صحابہ نو فرمایا حضرت سیدنا ابراہیم دے مشابہ میرے غلاماں دے وچوں، میرے صحابہ دے وچوں حضرت سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی جنہاں دی محبت اللہ دے حبیب دی محبت ہے، جنہاں دی دشمنی اللہ دے حبیب دی دشمنی ہے، جنہاں دے نال بغض اللہ دے حبیب دے نال بغض ہے، اور جنہاں دے نال محبت اللہ دے حبیب دے نال محبت۔ صحابہ فرمائندن حضرت سیدنا جابر رضی اللہ تعالیٰ عنہ اور فرمائندن اللہ دے حبیب دی بارگاہ دے اندر ایک جنازہ لایا گیا، میت نو حاضر کیتا گیا۔ صحابی رسول فرمائندن اللہ دے حبیب دی بارگاہ دے اندر لوگوں نے عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ فلاں بندہ فوت ہو گیا، اس دا نماز جنازہ ادا کرو۔ حضرت سیدنا جابر فرماندن اساں اس تو پہلے اللہ دے حبیب نو کسے دوتے جنازہ پڑھن دے وچ انکار کردیا نہیں ویکھیا۔ اللہ دے حبیب نے انکار کیتا، فرمایا اے میرے غلاموں میں عزت جنازہ نہ پڑھدا۔ صحابہ نے وجہ پوچھی، نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا یہ میرے عثمان بن عفان رضی اللہ تعالیٰ عنہ دے نال دشمنی کرن والا، دشمنی رکھن والا، بغض رکھن والا ہے، جڑا میرے عثمان دے نال بغض رکھن والا اللہ دا نبی، اللہ دا حبیب، اللہ دا محبوب اس دا جنازہ نہیں کدے بھی پڑھ سکدا۔ جڑا عثمان غنی دا گستاخ ہوئے، جڑا عثمان غنی دے نال بغض رکھن والا ہوئے، اللہ دے حبیب اس دا جنازہ نہیں پڑھ دے۔ تے جڑا اللہ دے حبیب دے نال بغض رکھن والا ہوئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابہ چار یار حضرت سیدنا ابوبکر صدیق دے نال، عمر فاروق دے نال، عثمان غنی دے نال بغض رکھے،
بس اساں اس دے نال اپنا تعلق رکھیے، اساں اس دے نال اپنی رشتہ داریاں جوڑیے، اے ہو نہیں سکدا۔ اللہ دے حبیب دی سنت مبارکہ کہ جیڑا رسول پاک صلی اللہ علیہ وسلم دے اس عظیم صحابی حضرت سیدنا عثمان غنی دا دشمن ہے، اللہ دے حبیب اس دے جنازے، اس دی نماز جنازہ بھی نہیں ادا کر دے، اس دی جنازہ پڑھنا بھی اللہ دے حبیب گوارا نہیں کر دے۔ اے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حضرت عثمان غنی دی محبت، اللہ دے حبیب دی محبت، اور حضرت عثمان غنی دے نال بغض، دشمنی، اللہ دے حبیب نے اللہ دے حبیب دے نال اس نال اللہ دے حبیب نے اس دے نال بغض رکھیا، دشمنی رکھی، جس نے حضرت عثمان غنی دے نال دشمنی رکھی۔ پھر دوسری حدیث مبارکہ دے اندر نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا دنیا دے وچ بڑے بڑے یار ہوندے نے، دوست ہوندے نے، سنگی ساتھی ہوندے نے، اور ایسے سنگی ہوندے نے جڑے ایک بئی دے نال مر مٹن دے وعدے گھندے نے، قسماں گھندے نے، لیکن مرن تو بعد وہ چھوڑ نہیں دین، وہ سارے وعدے بھول ویندے نے، کوئی ایک بئی ونجن اکٹھا ونجن نو تیار نہیں ہوندا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنے غلاماں نو فرمایا، اللہ دے حبیب نے فرمایا لکل نبی رفیق، فرما ہر نبی دا کوئی نہ کوئی ساتھی جنت دے اندر ہے، فرمایا لکل نبی رفیق ورفیقی یعنی فی الجنت عثمان، فرمایا میرا جنت دے اندر ساتھی میرا عثمان ابن عفان ہے، جنہوں اللہ نے جنت دے اندر بھی میرا قرب عطا فرمایا ہے۔ حضرت سیدنا موسیٰ علیہ السلام نے اللہ دی بارگاہ دے اندر عرض کی تھی، یا رب العالمین جنت دے اندر میرا ساتھی کون ہو سی؟ اللہ رب العالمین نے فرمایا کہ فلاں بازار دے اندر جڑا گوشت بیچ رہا، گوشت کر رہا کسائی، وہ تیرے جنت دے اندر ساتھی ہو سی، لیکن قربان ماننا اللہ دے حبیب دے ساتھی ہیں تو، کہ اللہ دے حبیب نے فرمایا لکل نبی رفیق ورفیقی یعنی فی الجنت عثمان، فرمایا ہر نبی دا جنت دے اندر کوئی نہ کوئی ساتھی ہو سی، اور میرا جنت دے اندر ساتھی فرمایا عثمان ابن عفان رضی اللہ تعالی۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اللہ دے حبیب نے جنہیں دی شہادت دی خبر پہلے ہی دے چھوڑی اپنے غلاموں، کئی احادیث مبارکہ کہ جنہاں دے اندر اللہ دے حبیب نے واضح حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ آپ دی شہادت کا ذکر فرمایا۔ اللہ دے حبیب جبل احد دوتے تشریف لے گئے، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے نال حضرت سیدنا ابوبکر صدیق وین، حضرت سیدنا عمر فاروق وین، حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ وین۔ جدو اللہ دے حبیب اوت پہاڑ دوتے اللہ دے حبیب نے قدم رکھے، رسول پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ نے قدم رکھے، اوت پہاڑ محبت دے اندر، جوش دے اندر، عشق دے اندر آ گیا، محبت دے اندر رسول پاک صلی اللہ علیہ وسلم دی محبت دے اندر اوت پہاڑ حرکت کرن لگ گیا، اپنی قسمت ناز کرن لگ گیا کہ میں کتنا قسمت والا ہوں، کتنے مقدر والا ہوں کہ میری پشت دے تے اللہ دے حبیب سوار ہو گئے۔ رسول پاک صلی اللہ علیہ وسلم دے غلام حضرت سیدنا ابوبکر صدیق سوارن، حضرت عمر فاروق سوارن، حضرت عثمان بن عفان سوارن۔ اللہ دے حبیب نے فرمایا اسبت یا احد، اے احد ٹھہر جا، اے احد ٹھہر جاؤ، فإنما علیک نبی او صدیق او شہیدان۔ لوگ تو اللہ دے حبیب دے علم دے اعتراض کر دین، لوگ کیا دین کل دے بارے اللہ دے حبیب نہیں جان دے، گزشتہ واقعات نو اللہ دے حبیب نہیں جان دے، دیوار دے پچھے دا رب دے نبی نو علم نہیں، معاذ اللہ ثم معاذ اللہ۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں نو فرما رہے ہیں، حضرت عمر بھی نال ہیں، عثمان ابن عفان بھی نال ہیں، ابوبکر صدیق بھی نال ہیں۔ اللہ دے حبیب نے پہلے غیب دی خبر دیتی، فرمایا اے میرے غلاموں،
اے او ٹھہر جا فإنما علیک نبی او صدیق او شہیدان. فإنما علیک نبی، تیرے تے اللہ دا نبی موجود ہے. حضرت بکر صدیق موجود ہیں، دو شہید سوار ہیں، حضرت عمر فاروق بھی شہید، حضرت عثمان ابن عفان بھی شہید. حضرت عثمان حضرت عمر شہید نہیں، آلے زندہ ہیں، آلے موجود ہیں، رب دے محبوب دی غلامی دے اندر آپ دے پیچھے پیچھے چل رہے ہیں. لیکن اللہ دے حبیب نے پہلے حضرت عمر فاروق دی شہادت دی خبر دیتی، حضرت عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ دی شہادت دی خبر دیتی. اعلی حضرت میں تے نہیں بولے، آپ فرما دیں سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر، سر عرش پر ہے تیری گزر، دل فرش پر ہے تیری نظر. ملکوت ملک میں، ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں. ملکوت ملک میں کوئی شے نہیں وہ جو تجھ پہ آیا نہیں. آپ فرماندیں بخدا خدا کا یہی ہے در، نہیں اور کوئی مفر مقر جو وہاں سے ہو، یہیں آ کے ہو جو وہاں سے ہو، یہیں آ کے ہو جو یہاں نہیں تو وہاں نہیں. اللہ دے حبیب نے حضرت عثمان غنی دی شہادت دی خبر پہلے دے چھوڑی، غیب دی خبر دے چھوڑی. اعتراض لوگ کر دیں، یہ اللہ رب العالمین نے اپنے پیارے حبیب دی طرف وحی فرمائی. رسول پاک صلی اللہ علیہ وسلم نے اللہ دی وحی دے ذریعے ایک خبر دیتی. اور ظالموں اسادہ بھی عقیدہ یہی ہے کہ اللہ دا حبیب رب دے اذن دے نال، رب دے دتے علم دے نال جاندا، ذاتی طور تے کوئی نہیں جاندا. اگر کوئی ذاتی طور دا قائل ہوئے اساں اہل سنت والجماعت اس نے بھی مشرک اور کافر آدیاں. اللہ رب العالمین نے اپنے پیارے حبیب نو علم عطا فرمایا، جو کچھ ہو چکا ہے وہ بھی اللہ نے دس چھوڑیا، جو ہونا وہ بھی اللہ نے دس چھوڑیا. اللہ دے اذن دے نال، رب دے دتے علم دے نال اللہ دے حبیب نے غیب دیاں خبراں دس چھوڑیاں. دوسری حدیث، تیسری حدیث سے مبارکہ حضرت سیدنا ابو موسیٰ اشعری رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندیں اللہ دے حبیب ایک باغ دے اندر جلوہ گر ہوئے، تشریف لے گئے. میں بھی اس باغ دے اندر اللہ دے حبیب نو ڈھونڈدا آ گیا، تلاش کردیاں میں بھی رسول پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا. اور صحابہ تلاش کی نہیں کر دیں رسول پاک صلی اللہ علیہ وسلم نو، صحابہ تلاش کی نہیں کر دیں، گولن ہو گیا تک کر دیں صحابہ. نبی پاک علیہ الصلوۃ والسلام لوگاں دے کول پوچھ دے نائن
ایک بھائی دے کول نہ پوچھنا کوئی نہیں بلکہ صحابہ کیویں تلاش کردے ہیں رسول پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث سے مبارکہ صحابہ پاک فرمائندے اللہ دے حبیب جس رات گزر ونجے نا او راہ بھی دستائی اس رات بھی خوشبو آنی ہیں اللہ دے حبیب اس رات گزر گئے اس رات تے اللہ نے کرم فرمایا اللہ دے حبیب نے کرم فرمایا اس رات تے اپنے قدم مبارک لائے نے اور اس رات بھی خوشبو آنیاں گزرے وہ جس راہ سے سید والا ہو کر گزرے وہ جس راہ سے سید والا ہو کر را گئی ساری زمین عنبر سارا ہو کر را گئی ساری زمین ماشاءاللہ یا علی را گئی ساری زمین عنبر سارا ہو کر توجہ میرے علی پاس حضرت سیدنا ابو موسیٰ شری رضی اللہ تعالیٰ عنہ فرمائندے اللہ دے حبیب نے باغ دے دروازے دی حفاظت تے میں کھڑا کیتا دروازے دا دربار بنایا ابو موسیٰ شری دروازے دے کھڑا ہون اللہ دے حبیب نے دروازے دی حفاظت دی ڈیوٹی میرے ذمہ لائی حضرت ابو موسیٰ شریف فرماندے میں کھڑا ہو گیا تھوڑی دیر تو بعد دروازے دوتے دستک ہوئی رسول پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ دے اندر آیا اللہ دے حبیب نے فرمایا میں اللہ دے حبیب دی بارگاہ دے اندر عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم کوئی بندہ دروازے تے دستک دے رہا آمن دی اجازت پہ منگدا فاستأذن لہو یا رسول اللہ اجازت مانگ رہا اللہ دے حبیب نے فرمایا فأذن لہو وبشروا بالجنہ فرمایا اس واسطے جنت اس واسطے باغ دا دروازہ کھول بھی دے اور اس نے اجازت بھی دے نالے جنت دی بشارت بھی دے حضرت ابو موسیٰ شریف فرماندے میں دروازہ کھولیا دروازے تے ویکھیا کوئی عام نہیں افضل البشر بعد الانبیاء حضرت سیدنا ابوبکر صدیق کھڑے ہیں حضرت سیدنا ابوبکر صدیق نو جنت دی بشارت دیتی انہاں اللہ دی حمد بیان کیتی رب دی ثنا بیان کیتی اللہ دے حبیب دی بارگاہ دے اندر آ گئے میں دروازہ بند کر چھوڑیا پھر تھوڑی دیر تو بعد دروازے تے دستک ہوئی کسے دروازے کھولن دی اجازت منگی کہ دروازہ کھولے ونجے اجازت حاصل کرن واسطے دروازہ کھٹ آیا میں اللہ دی بارگاہ اللہ دے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہویا رسول پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اے ابو موسیٰ اشعری دروازہ کھول بھی دے آمن والے نو اجازت بھی دے نالے جنت دی بشارت بھی عطا فرما دے نالے جنت دی بشارت بھی دے دے حضرت سیدنا ابو موسیٰ شریف فرماندے میں دروازہ کھولیا دروازے دے کون آئی آؤ فرماندے خلیفہ ثانی حضرت سیدنا عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ آئین میں جنت دی بشارت بھی دیتی اجازت بھی دیتی آپ نے اللہ دی حمد بیان کی تھی رب دی ثنا بیان کی تھی اللہ دے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہوئے حضرت سیدنا ابو موسیٰ شریف فرماندے میں دروازہ دیتا تھوڑی دیر تو بعد پھر دروازے تے دستک ہوئی پھر کس اجازت منگی میں اللہ دے محبوب دی بارگاہ دے اندر حاضر ہویا اللہ دے حبیب نے فرمایا نبی پاک علیہ الصلوۃ والسلام تھوڑی دیر واسطے خاموش ہوئے اللہ دے حبیب نے فرمایا اے ابو موسیٰ شریف اجازت بھی دے دے جنت دی بشارت بھی دے دے
نال میرے آون والے غلام نو اے بھی آکھدے تو ان جنت دی بشارت ہوئے، لیکن تھوڑے تے مصیبتاں بھی آسن، بڑیاں بڑیاں مصیبتاں تے فتنے پہنچن۔ حضرت سیدنا ابو موسیٰ شریف فرماندن میں دروازے تے آیا، دروازہ کھولیا، جدو دروازہ کھولیا آون والا کوئی عام نہیں، نبی پاک علیہ الصلوۃ والسلام دے داماد حضرت سیدنا عثمان ابن عفان رضی اللہ تعالیٰ عنہ میں جنت دی بشارت بھی دتی، نال مصیبتاں دے بارے بھی دسیا، فتنیاں دے بارے بھی دسیا کہ اے عثمان ابن عفان، اللہ دے حبیب نے فرمایا عثمان تیرے تے فتنے بھی آسن، مصیبتاں بھی آسن، صبر کرنا، رب دی جنت تیرے انتظار کر رہی۔ اللہ دے حبیب نے اپنی پاک زندگی دے اندر حضرت سیدنا بکر صدیق نو، عمر فاروق نو، عثمان غنی نو، علی المرتضی رضوان اللہ تعالی علیہم اجمعین، عشرہ مبشرہ صحابہ نو جنت دیاں ٹکٹاں اللہ دے حبیب نے عطا فرمایا۔ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہر نبی دا کوئی نہ کوئی خلیل ہے، کوئی نہ کوئی دوست ہے۔ اللہ دے حبیب نے فرمایا آ لوگو اگر تساں میرے کول میرے دوست دے بارے پوچھنا چاہندے ہو تو میرا دوست عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ، حضرت سال بن سعد رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے کسی نے پوچھا نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ دے اندر، عرض کی تھی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم افل جنت برقن، اے اللہ دے نبی، اے رب دے حبیب، کیا جنت دے اندر بجلی ہو سی؟ کیا جنت دے اندر روشنی ہو سی؟ کیا جنت دے اندر بجلی ہو سی؟ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا نعم، ہاں جنت دے اندر بجلی ہو سی، جنت دے اندر روشنی ہو سی، جنت دے اندر نور ہو سی، بجلی چمک سی۔ کس طرح چمک سی؟ اللہ دے حبیب نے فرمایا قال ان عثمان ليتحول، فرمایا جدو حضرت عثمان غنی نو جنت دے اندر لایا ہوئے سی، سجا کے لایا ہوئے سی، جنتی لباس پوا کے لایا ہوئے سی، فرمایا عثمان غنی دا چہرہ اتنا نورانی ہو سی فتبرق له الجنہ، فرمایا حضرت عثمان غنی جنت دے اندر قدم رکھسن، جنت نور علی نور ہوئے سی۔ ایت نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں دے نور دے عالم جدو حضرت عثمان غنی جنت دے اندر قدم رکھسن، جنت دے اندر پہنچائے ہوئے سن، جنت حضرت عثمان غنی دے نور دے نار نور علی نور ہوئے سی۔ یہ شان خدمت گاروں کی سرکار کا علم کیا ہوگا، ہر کوئی فدا ہے بن دیکھے دیدار کا علم کیا ہوگا، جس وقت تھے ان کی خدمت میں ابو بکر عمر عثمان علی، اس وقت رسول اکرم کے دربار کا علم کیا ہوگا۔ حضرت عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرمائیں اسا اللہ دے حبیب دی بارگاہ دے اندر موجود سا، نبی پاک علیہ الصلوۃ والسلام اپنے غلاماں دے جھرمٹ دے اندر اس طرح لگ رہے ہیں جس طرح ستارے دے جھرمٹ دے اندر چاند روشن ہوندا، اللہ دے حبیب صحابہ دے جھرمٹ دے اندر اس طرح اللہ دے حبیب تے چہرہ چمک رہا، نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ذات بابرکات اس طرح لگ رہی ہے جس طرح ستارے دے جھرمٹ دے اندر چاند ہوندا، اللہ دے حبیب صحابہ دے جھرمٹ دے اندر جلوہ کر رہے ہیں۔ حضرت عبداللہ بن عباس فرماندے ایک شخص آیا، دوروں آ رہے آئی، جدو قریب آیا وہ کون آئی؟ حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ۔
حضرت عثمان غنی اللہ دے حبیب دے قریب آ گئے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا عثمان اے عثمان تقتل شہیدن تن شہادت رتبہ تا کی تویسی تن قتل کی تویسی فتنے دے اندر تو قتل ہو سے. اے عثمان غنی فتقو من دم کا علا آیت فسیکفیکہم اللہ. فرمایا تیری تدخون اس آیت پاک فتقرأ سورۃ البقرہ. فرمایا تو سورہ بقرہ دی تلاوت کر رہے ہو سے تن قتل کی تویسی تے تیرے خون دے قطرے سورہ بقرہ دی اس آیت پاک فسیکفیکہم اللہ اس آیت پاک دوتے تیرے خون دے قطرے گر سن. فرمایا اس حال دے اندر تن قتل کی تویسی اور قیامت دے دن تن اس حال دے اندر اٹھایا ویسی کہ تو تمام مظلوماں دا حاکم بن کے آسے تمام مظلوماں دا حاکم بن کے آسے وجق بیتوں کا اور آل مشرق بھی آل مغرب بھی تیرا مقام اور مرتبہ بے کے رشک کر رہے ہو. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی شان جدو آپ نو شہید کیتا گیا نبی پاک علیہ الصلوۃ والسلام کئی سال پہلے حضرت سیدنا عثمان غنی دی شہادت دا وقت بھی جان دے ہیں شہادت دا ٹائم بھی جان دے ہیں شہادت دی وجہ بھی جان دے ہیں اور جس دن آپ نو شہید کیتا گیا وہ بھی جان دے ہیں اور اس کیفیت نو بھی جان دے ہیں کہ حضرت عثمان غنی کس حال دے اندر انہوں شہید کیتا ویسی قرآن دی تلاوت کردے شہید کیتا ویسی انہوں دے خون دے قطرے کس دیتے گر سن لوگاں کوئی جتنے بھی کائنات دے اندر شہید ہوئے کسے شہید دے خون دا قطرہ زمین دوتے گریا پہاڑاں دوتے گریا پتھراں دوتے گریا سمندران دے پانی دے اندر گریا لیکن میں قربان ونیا عثمان غنی دی شہادت تو کہ جنہ دے خون دے قطرے رب دے کلام رب دے قرآن دوتے گرے اور اے زمین بھی شہید دی شہادت دی گواہی دے سی کہ یا رب العالمین میں گواہی دے رہی ہوں کہ میں رتے شہید ہو گیا. لیکن قیامت دے دن حضرت عثمان غنی دی شان ہو سی کہ آپ دی شہادت دی گواہی رب دا قرآن دے سی. فرمایا اے عثمان غنی تن اس حال دے اندر اٹھایا ویسی کہ ہر مظلوم دا حاکم بن کے تو آسیں اور آل مشرق بھی آل مغرب بھی تیرا مقام اور مرتبہ ویک کے تیرے تے رشک کر رہے ہو ریساں کر رہے ہو. حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ شان دعا ہے اللہ تبارک و تعالی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے یاراں دے نال صحابہ دے نال آل بیت دے نال محبت